بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ہے ایوری ون، کیا حال چال ہیں؟ میں ہاں تھوڑا میزبان اجاز خان عباسی، تسوں یوٹیوب چینل دے دے پے ہو اجاز خان عباسی ولاگ۔ ایوری ون امید کرے نا کہ تمام دوست ٹھیک ٹھاک ہو سن، خیر خیریت نال ہو سن، اور میں امید کرے نا کہ تمام تر دوستاں دے گھراں دے وچ اللہ تعالیٰ برکتاں دے خوشحالی گھنتے آئے۔ میرا ایک دوست ہے سوڈان دا، محمد احمد داؤد، تے او پاکستان دی عوام دے نال، پاکستان دے میرے دوست ہی گئے، پاکستان دے جتنے بھی اور خاص کر بہاولپور اور میرے علاقے دے جتنے رہن والے لوگ ہیں، میرے ویورز ہیں، انہوں کو ایک پیغام دینا چاہندے، تے او پیغام تمام دوست سن سو کمپلیٹلی، ہے تے انگلش دے وچ، لیکن تو کو امید کرے نا کہ تو کو جڑا نا تقریباً کچھ نہ کچھ سمجھ ضرور آ سی، سارے دوستاں دے نال پیغام دینا چاہندے، تے او پیغام سن سو۔ ہائے ایوریبڈی، ہاؤ آر یو؟ My name is Muhammad Ahmed Aud, and I am medical student, and I am a friend of Ijaz Khan Abbasi. We are friend for almost a year. I am from Sudan, and he told me about his Pakistan and his country Bahawalpur, especially it's a very nice country, and I hope I can visit it maybe next year and enjoy the environment and enjoy everything with him. And I want to say that I'm so happy to know him. He's a very good person, really. And nothing. Thank you. Bye bye. جی ایوری ون، کیویں لگے میرے دوست دا پیغام؟ اور وہ تمام دار دوستاں کو دلی طور تے محبت پیش کریندا پیا اے، جڑے جڑے دوستاں کو یہ پیغام سمجھ آیا ہوئے یا پسند آیا ہوئے، تو تمام دوست کمنٹس کرے سن، تے میرے چینل کو اگر تھوڑا دل من پوے لائک کرائے، شیئر کرائے، سبسکرائب کرائے، تو بیل آئیکن آل دبا دیوے۔ بہت شکریہ، مہربانی، السلام علیکم، اپنا خیال رکھائے۔